بسم اللہ الرحمن الرحیم میرے ویکھن والیاں اور سنن والیاں نو میرا السلام علیکم۔ اج دی اچھی ویڈیو میں تہاڈا اپنا PDT نبیل خان لے کے آیا تے اج میں اس اچھی گل دے وچ بیٹی دی شان دسنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ بیٹیاں دی نا قدری نہ کریا کرو، اتے بڑیاں محبت کرن والیاں اور قدر کرن والیاں ہوندیاں نے، اور ویسے بھی بیٹی اللہ دی رحمت ہے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان بھی ہے۔ اور مزے دی گل ہے کہ جد بیٹی پیدا ہوئے تے او باپ واسطے رحمت بندی ہے، اور جد بیٹی دی شادی کر دیتی جائے تے او شوہر واسطے ادا ایمان بن جاندی ہے، اور اس تو بعد جد او ماں بندی ہے تے او دے قدماں تھلے بچیاں دی جنت ہوندی ہے۔ اے بڑی مقدر والی گل ہے اور بڑی سوچن والی گل ہے جو میرے آقا نے ارشاد فرمائی۔ سب تو مزیدار گل میں تہاڈے نال شیئر کرنا چاہنا اپنے ویکھن والیاں دے نال کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی فاطمہ جنہاں نو خاتون جنت بھی کہا جاندا ہے، آپ دے نال بڑی محبت فرمائی ہے، اتنی محبت فرمائی کہ جدی مثال کوئی نہیں۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک محبت دی میں مثال دین لگا جڑی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی دے نال فرمائی۔ میرے آقا اکثر، بلکہ میرے آقا جد بھی میرے آقا دی بارگاہ دے وچ حضرت فاطمہ الزہرا آندیاں تے میرے آقا اٹھ کے کھڑے ہو جاندے انہاں دے استقبال واسطے اور اپنی جگہ نو خالی کر دے، اور میرے آقا اپنی جگہ دے اوتے اپنی بیٹی نو بٹھا دے۔ یہ بڑی بڑی مثال ہے۔ اور جب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا تے تشریف لے کے آئے تو اس وقت بیٹیاں نو زندہ درگو کر دیتا جاندا، اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا نا انہاں نو زندہ درگو نہ کرو، بلکہ اے تے اللہ دی رحمت بن کے باپ دی گود دے وچ آندیاں نے، ماں دی گود دے وچ آندیاں نے۔ بیٹی دی قدر کرو، بیٹی دے نال محبت کرو، کیونکہ میرے آقا دا فرمان بھی ہے۔ ایک فرمان دی نیت نال ایک تانوں سنت نو آگاہ اس واسطے کر رہے ہیں کہ سنت نو زندہ کرنا 100 شہیداں دا ثواب ہے۔ ایک تے سانوں سنت دا ثواب بھی مل جائے گا، ایک بیٹی دے نال پیار کرن دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت زندہ ہوئے گی، اور ویسے بھی جرا اے بڑا ثواب دا عمل ہے۔ اللہ تعالی سانوں اچھا عمل کرن دی توفیق عطا فرمائے، اور میرے YouTube چینل نو سبسکرائب بھی کرو، اور مزید اس طرح دی اچھی ویڈیوز نو ویکھن واسطے میری ویڈیوز دے نال بنے رہو۔ اللہ تعالی ساڈے علم عمل عمر چ خیر و برکات عطا فرمائے، آمین بجاہ النبی الکریم الامین۔